نماز دا ذکر کرندے ہوندے اتنی اہمیت دی حامل نماز مسلمانوں پہلیاں شریعتاں وچ بھی رہی ہے، اور بھی بہت ساری قرآنی آیات انبیاء دے تذکرہ وچ آیات میں اختصار کرندا اتنی اہمیت دی حامل ہے کہ اللہ دی لا ریب کتاب فرمائندی ہے جنتی جنت تے جہنمی ادے پے ہو سن، اللہ سن جہنم تو بچائے، آمین آکھو، ہاں اللہ اس دی ہوا تو بھی بچائے، اپنے فضل نال بچائے، او ادے ہو سن تے اے انہاں کولو پوچھ دے پے ہو سن فی جناتی یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر، او ایتھے کیوں آئے پے ہو جہنم دے اس ٹاؤن وچ؟ سقر ایک ماڈل ٹاؤن ہے جہنم دا، اللہ ہر ایک نو بچائے، بڑی سخت وادی ہے جہنم دی، ہاں بعض علماء تفسیرت لکھیا اس وادی کو لو باقی جہنم دیاں وادیاں بھی پناہ منگ دیاں، او پوچھ دے ما سلککم فی سقر، کنجے اتھے آ بڑے ہو؟ او آکھ دے نے اسی اتھے آیا انہا جرمان دی پاداش لم نکو من المصلین، نماز کوئی نہ پڑھ دے، ولم نکو نطعم المسکین، رج کے کھیندے آیا کدے مسکینہ دا خیال نہیں آیا، کدے غریباں دا خیال نہیں آیا، کدے یتیماں تے بیوہ دا خیال نہیں آیا، اسی اپنے کتیاں نو رجا کے کھویندے ہاں تے غریباں دے بچے بھی ایک ایک لقمے نو ترس ترس کے روندے راندے آئے، لم نکن نطعم المسکین وکننا نخوض مع الخائزین، اساں اپنی بیٹھکاں تے بے کے مرادی مانا اسی اپنی بیٹھکاں تے بے کے اللہ دے دین دا مذاق اڑین دے آیا، آج ہوندہ پہ آکے نہیں، وَلَمْ نَكُ نُطْعِمُ الْمِسْكِينَ وَكُنَّا نَخُوضُ مَعَ الْخَائِضِينَ وَكُنَّا نُكَذِّبُ بِيَوْمِ الدِّينِ، اساں اگلے دن انصاف والے دن دی تکذیب کریں دے ہاں، بس اس سے حال چ رہے ہیں حتی اتانا الیقین، یہاں تک کہ ساڑھے تے موت آ گئی تے سن لوگ آدھے فلانا چھڑا گنسی تے فلانا چھڑا گنسی، فلانی بڑی پہنچی ہوئی سرکار ہے تو آڈا تعلق نہ نال ہویا تا ان جانم تے رب جانم تو ہن نمانجن دے سن، لیکن او تون کھلو کے آکسن فما تنفعهم شفاعت الشافعین، آج تا سن انہا چو ایک بھی نفع نہیں پیا دیندہ، دس دائی کوئی نہیں پیا بلکہ گم ہوئے کھلوتے نے، ہاں میرے بھائیو اتنی اہم ترین عبادت ہے، اللہ پاک فرمائیں دن جہنمی جہنم اچ پے ہو سن تا او آکسن ساڑھے تے فرد جرم جڑی آئے دوئیے لم نکو من المصلین، 29 پارے وچ بات اللہ پاک فرمائیں دن چار باری فرمائیں دن اولا لکا فاولا ثم اولا لکا فاولا، اے تذکرہ پہ ہوندہ ہے بندہ ہے اس سے وہ قریب المرگ ہو گیا ہے، موت دے آثار تاری ہو گئے، اس نو سمجھ آون لگ پئی ہن میں بنجن دا ٹائم ہو گیا، کلا اذا بلغت التراقیہ وقیل من راق وظن انہ الفراق، اللہ پاک فرمائیں دن اے نرگڑ تے گھنڈی تے روح آ گیا ہے، ہنسلی تے روح آ گیا ہے، ہتھے پہنچا کھلوتا ہے، او کیا دن دوئے جڑے کول کھلوتے ہیں یارا من راقا، کوئی پتہ کروا کیڑا کو دم کرن آلا ہوئے جھاڑ تے پھونک کرن آلا ہوئے، منجو سادہ ہو کسے ماندری نو سادہ ہو مندر چمارے بندہ مردہ ہے، روح کھلو بندے نہ نکلے، قیل من راق، لیکن جس دی نکل دی پئیے جس دی آئی کھلوتی ہے ظن انہ الفراق،
والتفت الساق بالساق، او سمجھی کھلوتا ہے فراق تے جدائی دا ٹائم آیا کھلوتا ہے، ہن ونجن لگا ہے، پنڈلی تے پنڈلی چڑھ گئی ہے، اس سے آلے پاسے ظن انہ الفراق والتفت الساق بالساق الى ربک یومئذ المساق، ہن اللہ لے پاسے ترن لگا ہے۔ اللہ پاک فرمیندن ہویا کیوے، فلا صدق ولا صلی، نہ اس صدقہ تصدیق کیتی ہے تے نہ اس صلی، نہ اس فلا صدق ولا صلی ولکن کذب وتولا، منہ موڑیا تکذیب کیتی۔ اللہ پاک فرمیندن اولا لک فاولا ثم اولا لک فاولا، ایک واری اولا بت اولا، ہلاکت تباہی بربادی وت تباہی بربادی وت تباہی بربادی وت تباہی بربادی ہے۔ میرے بھائیو، رب ذوالجلال دی لا ریب کتاب فرمیندی اقیم الصلاۃ ولا تکونوا من المشرکین، مویدو اقیم الصلاۃ ولا تکونوا من المشرکین، کہ مطلب ہویا تسی نماز قائم کرو مشرک نہ بنو۔ اے انہاں دا کام ہے کہ نماز، تسی کیڑے کام میں پے کھلوتے ہو؟ اتنی اہمیت والی چیز ہے تے فوائد سبحان اللہ۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمیندن مثال دے کے حدیث وچ، ایک بندہ ہوئے اس کے گھر دے سامنے بالکل گھر دے دروازے تے نہر ہوئے، اے بندہ گھروں نکلدا تے نہر وچ ڈبی مریندا، دیہاڑی 5 واری اس نہر وچ دھاندا۔ آپ نے پوچھیا دسو اس دے جسم تے کو میل رہ ویسی؟ نہ کہ نہیں۔ فرمایا جڑا 5 ٹائم نماز پڑھدا اللہ اس دے اتے کوئی گناہ دی میل نہ رون۔ ایک نماز دوئی نماز تک اے درمیان جڑے گناہ صغیرہ ہوندے رہے، اے ایک پڑی وت دوئی پڑی، اے دوئی پڑی درمیان جڑے ہوئے اللہ سارے معاف کر دیتا۔ جن جی فرمائے ایک روزہ تے دوسرے روزیاں تک، ایک رمضان تو دوئی رمضان تک، درمیان اس بھی روزے رکھے، ہن پھر آ گیا تے وت روزے نہیں ڈاکٹر کو وینا، ڈاکٹر صاحب چیک کرائے نا میری شوگر کتھے گئے، عموماً شوگر چیک کرو جی، وہ ڈاکٹر دا شوگر تا بڑی وت روزے نہ رکھیں دے، شوگر اپ ہو ویندی، ہائی ہو ویندی شوگر۔ تجربہ کر کے ویکھو شوگر والے ہو، رکھو شوگر نارمل تھی ویسی، رکھ کے تو دیکھو۔ اللہ اکبر اللہ اکبر۔ ایک حدیث پاک وچ آیا، بخاری شریف وچ روایت آندی، ایک بندہ آیا نبی کریم صلی اللہ علیہ وسلم دے کول، آدھا میں نے کول گناہ تھیا تے اس دی وجہ تو کر کے میرے تے حد لگ دیئے، میرے تے حد لاؤ۔ اے ہنس ہم المؤمنون حقا، اے ہنے مومن پکے، غلطی تھی گئی ہے، اللہ دے پاک پیغمبر دے کون آئے، میں کو گناہ تھی گیا، میں تے شریعت اسلام دا جڑا حد لگ دی لا دے۔ ساڑھے کول تو 6 سال لوگ دسیں دی نہیں پیسے آئے کتھوں، اتھائی ہو شکر اتھائی ایٹھے ہو۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کھلو یارا لینے، اتنے تک نماز دا ٹائم تھی گیا۔ توجہ کرائے میرے بھائیوں، بخاری دی حدیث ہے، نماز دا ٹائم تھی گیا،
حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے نماز پڑھائی، اس بھی نال نماز پڑھی، نماز پڑھ گدی آپ صلی اللہ علیہ وسلم کی خدمت آج بن بج کے آخنا جی میں تو ہاتھ جڑی شریعت دی لگدی لاؤ. حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا مینڈا صحابی تو مینڈ نال نماز پڑھی ہے نا؟ جی آ جی، اس نال اللہ تواڈے سارے گناہ معاف کر. ان الحسنات یذہبن السیئات، اور نیکیاں برائیاں نو مٹا دیندیاں. بس تو صحابی عرض کرن لگا یا رسول اللہ ای جڑی گل آکھنے پیو میں نماز پڑھی تے مینڈے تو او گئی ہر شے گناہ مٹ گیا، ای خالی مینڈے واسطے وے؟ آپ نے فرمایا نہیں، لجمیع امتی کلہم، نہ میرا صحابی میری امت دے سارے لوگوں واسطے یہ گل. کتنی اہمیت والی چیز.